جائیں گے تو سارا مضمون سمجھ میں آ جائے گا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا دین کی راہ میں جتنا میں ستایا گیا ہوں اتنا کوئی نہیں ستایا گیا۔ حضور کی راہوں میں کانٹے بچھائے گئے۔ اب بھی کوشش کریں تھوڑا اور آواز کی جنبش کم کریں۔ اردو سمجھتے ہیں نا آپ؟ حضرت مفتی صاحب نے فوراً آپ کی رعایت کر دی۔ اوکھیاں راواں چو لنگ کے آیا ہے اسلام، راواں چ کنڈے سٹے گئے۔ حضور پیغام حق دیندے نے کہ اگیوں او منہ چڑھاندے نے، بدتمیزی کردے نے، آخدے نے کہ اسی تہاڈی گل ہی نہیں سنی۔ شیب ابی طالب اس حویلی وچ طویل عرصہ گزاریا ہے، جدو مکے آ رہے ہیں سوشل بائیکاٹ کر دیتا۔ صحابہ کرام فرماندے نے انہاں دیہاڑیاں وچ اسی پتے کھا کے گزارا کردے سی۔ سیدنا بلال پاک رضی اللہ تعالی عنہ نو وردی ہوئی گرمی وچ تے اگ وانگو تپدی ہوئی زمین اتے لٹا کے کوڑے برسائے جاندے سن۔ قصور ہی کوئی ہے کہ دامن اسلام چاہ گئے۔ ماما پتر گھروں کٹ دیتے، غلاماں نے جے کلمے پڑھے نے تے انہاں دے دنیاوی آقاماں نے بڑیاں تکلیفاں دتیاں، چمڑیاں کھچ دتیاں، بھوک تے پیاس وچ مبتلا کیتا۔ انہاں مشکل مرحلیاں چوں لنگ کے اج ساڈے کول اسلام دا حسین پیغام موجود ہے۔ لیکن یہ بھی گل سوچن والی ہے کہ جیڑی شے مفت لب جائے وہ دی ایڈی قدر نہیں ہوندی۔ سانو اسلام مفت لبیا ہے، پینڈے نہیں کرنے پے نا، شاید وہ قدر نہیں ہے۔ ہن ویکھدے ہیں کہ اس جملے تک کون پہنچدا ہے۔ اسلام دی قدر تے کربلا والے دس سکتے ہیں، بدر والے دس سکتے ہیں، حنین والے دس سکتے ہیں، خیبر والے دس سکتے ہیں، جنہ ان راواں وچ خون بھی دیتا، پسینہ بھی بہایا تے مال بھی قربان کیتا۔ آل یاسر تے بڑے ظلم ہوئے۔ سیدنا عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ بڑا ماریا کٹیا جا رہا، آگ چی بھی سٹے گئے۔ تے ایک دن انہوں نے حضور نو ویکھیا، تازہ تازہ مار پئی ہوئی ہے، چمڑی سلگ رہی ہے۔ خبریں ادو حالت کی سی کہ حضور دی جناب چاہے گول ہی پہ کہ حضور اجے ویلا نہیں آنا جدوں اسی نہ دکھاں چوں باہر آ جائیے۔ تے نبی پاک علیہ السلام نے انہاں دی یہ گل سن کے پتہ کی فرمایا؟ فرمایا تواڈے تو پہلے امتاں چ جڑے ایمان والے لنگے نے انہاں نوں تواڈے تو ود ستایا تے تکلیفاں دتیاں گئیاں نے۔ لوہے دے کنگے جنہاں دیاں نوکاں تیر نالوں بھی زیادہ شدید سن، او جسم دے وچ لوہے دے بڑے بڑے کنگے پیوس کر کے کھچ دے سن کہ گوشت دیاں بوٹیاں اجڑ جاندیاں سن۔ لہذا صبر کرو تے اس راہ دے اوتے قائم رہو۔ بہت سارے حضرات ایسے سن کہ اسلام قبول کرن دی وجہ تو انہوں نے گھروں باہر کر دیتا گیا، بے آسرا ہو گئے۔ تے پھر ایک کوئی آسرا ہے نبی پاک علیہ السلام دا دربار اندر۔ انہاں دی ایک وڈی ساری جماعت مسجد نبوی شریف چ رہن لگ گئی تے حضور دے کولوں دین سیکھن لگ پے۔ ذرا دھیان کریا جے مکمل۔ آقا علیہ السلام نے انہاں واسطے ایک تھڑا بنا دیتا، اسے تھڑے نو عربی زبان چ صفہ کہندے نے۔ اے جویں سٹیج اچا ہے نا تواڈے تو، اینوں پتہ نہیں تواڈی بولی چ کی آندے نے، ساڈے پنجابی چ تھڑا کہندے نے، اردو والے نو سٹیج اور منچ کہہ دیندے نے۔
منگیرے والے دستے کوئی نہیں کہ کی آندے نے تھلی تھلا اے جڑا اسٹیج اچا ہے اے جڑے تواڈے جو حاجی بیٹھے نے اصحاب صفا دے چبوترے تے نفل پڑھن والے اج بھی وہ حصہ مسجد شریف دے فرش تو اچا ہے یہ وہ لوگ سن جڑے حضور کولوں پھر دین سکھ دے حضور کولوں علم پڑھ دے قرآن اور حضور دے ارشادات سکھ دے سرکار نے انہاں دی تھڑا بنا دیتا انہاں دی حالت یہ سی کہ اکثر دے کول صرف ایک چادر تے وکھرے ہوئے وال زیادہ تعداد ہوئے جنہاں دے پیراں چ جتیاں نہیں سن تے 3 دن دا فاقہ تے معمولی گل سی کہ پانی دا گھٹ پی لینا تے سیاڑی ساری دیہڑی کٹ دینی انہاں حضور دے مریداں تے طالب علماں وچوں بہت بڑا طالب علم حضور دی یونیورسٹی دا شیخ الحدیث حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ ہے سبحان ایک گل یاد رکھنا نبی پاک علیہ السلام نے فرمایا دین غریباں چو ٹریا ہے تے غریباں چی رہنا ہے یہ دا مطلب ہے نہیں کہ امیر دیندار نہیں ہوندا مراد ہے کہ وہ بزنس مین ہے وہ ذمہ دار ہے انہوں اپنے کم کاج نال غرض ہے یہ جڑا دین ہے نا سمجھ یہی لگتی ہے کہ صفا آلیاں دی وراثت یہ مدرسے آلیاں بھی لبھی ہے کہ اج بھی لگژری زندگی نہیں ہوئی اج بھی تھوڑیاں تنخواہاں تے 12 گھنٹے پڑھاندے نے دکھ تے سکھ سہندے نے جیون مرن انہاں نال بھی ہوندا ہے لیکن یہ اپنے تعلقات جڑے نے انہوں منقطع کر دیندے نے کہ اساں بچے جڑے امانت آئے نے انہوں نے دین دا سبق پڑھانا ہے اللہ رسول دیاں گلاں سکھانیاں نے سرکار نے انہاں دا چبوترا اونچا کر دیتا یہ دے چ حکمت یہ لگتی ہے کہ ایک چادر جسم تے ہوئے تے وکھرے ہوئے وال ہون تے پیراں تے جتی بھی نہ ہوئے تے کھان نو روٹی بھی 3 دن نہ لبے تے نظراں تے یہی آندیاں کہ مسکین لوگ نے لیکن کریم نے انہاں نو تھڑا تے تھلی تے اسٹیج تے منچ تے چبوترا بنا کے اتے بٹھا کے دنیا والوں نو دس دیتا ہے کہ انہاں دے کپڑے تے حالتاں تے نہ جایا جے جو اے سکھن بیٹھے نے نا وہ ایڈی اونچی شے ہے کہ اسی انہاں دا مقام ایتھے بلند کر دیتا ہے جلدی سمجھ آئی انہاں دا مقام بلند کر اور تسی یہ دیکھو